استاد جی، میری تے سدھی سدھی خواب آ، گیٹاں والے چوک چ استاد جی جنگ ہون ڈئی، تلواراں پھڑیاں سی ساریاں نے۔ میں سپہ سالار آں جنگ دا، مین جیہڑا ہوندا لڑن ڈیا۔ مین۔ ہاں جی۔ موہری۔ ہاں جی استاد۔ آہ، مین سپہ سالار۔ یار، ایس گل نال میں گل کی بس ہاسے آن ڈئے۔ یار، توں کیوں جنگ والی خواب شروع کردا؟ او یار، جیہڑی خواب آئی، اوہی دسو اوہنوں۔ نہیں، اوہ تے صحیح گل اے، تلوار ایہہ انج پھیردا سی۔ بازو کلب۔ ہاں، ایہہ پہلے دشمن نوں ایدھر لیاؤندا سی۔ ہاں جی۔ ایدھر لیا کے ایتھوں اینج ماردا سی۔ فیر ایہہ واپس کردا۔ ایہنے تیر کمان وی ایداں پایا ہوندا سی ایدھر نوں۔ آہو۔ اک بندہ جا کے گھر کہندا اپنے، اوہنے کہندا، "امی، باہر جنگ ہو رہی تے دیساں دا راجا بہت اچھا۔" ایہنے کہیا یلغار ہو تے بندہ لڑ پیا، کہندا آہ تے گیا نہیں۔ ریڈی، 1، 2، 3، سٹارٹ کرنا۔ استاد جی، اک ایہناں دا سپاہی ہے لڑیا۔ ہتھو ہتھی لڑیا۔ ہاں جی، گھروں جنگ تے نکلے۔ نہیں، نہیں، اگوں پیک کرو۔